چھم چھم کہ ہن پھر ماہ شبیر آگے آئے جبر دیاں خونی گداواں دے اولے محمد دا بدر منیر آگے آئے جنوں مودے چایا رسول خدا نے جنوں گود چلے فاطمہ نے ہائے ہو کے ٹکڑے تے پیراں دے تھلے سیدہ نازک سریر آگے آئے خدا جانتا ہے کہ راز خدا دا کہ ہے عجب واقعہ کرب و بلا دا جتھوں یزیدی کتے سی پانی او پیندے تے اصغر دے حصے چ تیر آگے آئے پلاؤ جی نانا جی اصغر نو پانی کہ ہن میرا وقت اخیر آگے آئے کہ درداں دا پریا میں قصہ سناواں کیویں کربلا دا نظارہ کراواں اجے پہلا حرف لکھیا سی سایاں کہ اکھیاں چو خونی بھی نیر آگے آئے وراؤ ذرا خون اکھیاں نی چھم چھم کہ ہن پھر ماہ شبیر آگے آئے جبر دیاں خونی گداواں دے اولے محمد دا بدر منیر آگے آئے۔ خوبصورت انداز میں خوبصورت حاضری پیش فرما